الرحمن الرحيم وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. یاد آؤ کہ تم بہت ہی ہمیں یہ بتاؤ دوبارہ کب آؤ گے. یاد آؤ کہ تم بہت ہی ہمیں یہ بتاؤ دوبارہ کب آؤ گے. خالی خالی لگے گی یہ زندگی، خالی خالی لگے گی یہ زندگی، تنہا تنہا ہمیں تم کر جاؤ گے. تیرا جانا اب ہمیں گوارا نہیں، تیرا جانا اب ہمیں گوارا نہیں، تیرے بن اب ہمارا گزارا نہیں. رب کے مہمان ہو ماہ غفران ہو، رب کے مہمان ہو ماہ غفران ہو، پارا پارا جگر تم کر جاؤ گے. یاد آؤ کہ تم بہت ہی ہمیں یہ بتاؤ دوبارہ کب آؤ گے. ایک انسان نا بندہ رمضان کی نبی اگو رمضان کی جو آپ نے کہا اب ضروری ہے جانا میرے مومنوں، اب ضروری ہے جانا میرے مومنوں، رب کے ہاں ٹھکانا میرا ہے مومنوں. دوبارہ آؤں گا میرا یہ وعدہ رہا، دوبارہ آؤں گا میرا یہ وعدہ رہا، بہت خوبصورت یہ دورہ رہا. میں تو آؤں گا لیکن ممکن ہے تم، میں تو آؤں لیکن ممکن ہے تم میرے آنے سے پہلے گزر جاؤ گے. میں تو آؤں لیکن ممکن ہے تم میرے آنے سے پہلے گزر جاؤ گے. ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے. درود و سلام نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے. حمدہ ثناواں کی بڑائی یکتائی شہنشاہی ہر قسم دی بڑائی اللہ وحدہ لا شریک واسطے نے. درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، امام الثقلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے دعائے رحمت آل رسول، اہل بیت، تابعین اعظام، اولیاء کرام، بزرگان دین رحمہم اللہ اجمعین. حضرات محترم، آج دا رمضان المبارک دا آخری جمعہ ہے اور آج دا میرا موضوع ہے بڑا منفرد جا موضوع ہے کہ
جنت دے دروازے، جنت دے دروازے ماشاءاللہ بڑے خوش نصیب بندے نے کہ جنہوں نے چلو جنت دے دروازے دے نام دے ہونے نے تے انشاءاللہ جنت دے دروازے اور او خوش نصیب بندے کہ جنہوں نے انہاں جنت دے دروازے میں چون آواز ماری جائے گی کہ اللہ دے بندے ہو ایس دروازے دے اندروں داخل ہو جو۔ آج اسی مسجد نبوی دا دروازہ کھل دیاں وینے آنا تے بڑی خوش ہونے اور بیت اللہ دا دروازہ کھل دا وینے آنا تے ساڑا جناب خوشی دی کوئی ساڑی انتہا ہی نہیں ہوتی۔ لیکن میرے محترم بھائیو اس طرح اللہ دی جنت دے دروازے نے اور وہ دروازے جدوں ساڑے سارے واسطے کھلن گے تو وہ سما کی ہوئے گا، ادو خوشی کی ہوئے گی کہ جدوں جنت دے دروازیاں دے اندروں ساڑے واسطے آواز دیتی جائے گی کہ فلاں بن فلاں آ جا اس دروازے دے اندروں داخل ہو جا۔ میرے محترم بھائیوں آج اگر قرآن پاک دا اور حدیث رسول دا مطالعہ کیتا جائے، قرآن پاک دے اندر اللہ تعالیٰ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اتے جڑا قرآن نازل ہویا ہے او دے اندر دروازیاں دا تذکرہ دے کیتا گیا، لیکن انہاں دی جناب یہ نہیں دسیا گیا کہ کنے دروازے نے۔ لیکن حدیث صحیح البخاری دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا ہے کہ جنت دے 8 دروازے نے۔ کنے دروازے نے؟ 8 دروازے نے۔ آج میں مختصر جی اس ٹائم دے اندر جنت دے دروازے دا نام دسنا ہے اور وہ خوش نصیباں دا نام دسنا ہے کہ جڑے اس جنت دے دروازے دے اندروں داخل ہوں گے۔ میرے محترم بھائیوں 7 دروازے دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود اپنی زبان جو دسیا ہے کہ آوی جنت دا دروازہ جے، آوی جنت دا دروازہ جے، لیکن 8ویں دے متعلق اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نام نہیں دسیا، لیکن محدثین اور ائمہ کرام نے اس دروازے دا نام ہی دسیا، یعنی کہ قرآن اور حدیث نو پڑھن تو بعد استدلال کیتا کہ بھئی 8ویں دروازے دا نام ہو سکتا ہے۔ 8ویں دروازے دا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نہیں دسیا بلکہ آپ نے 7 دا دسیا، 8ویں دا نام آپ نے دسیا نہیں۔ اور اینا دسیا ہے کہ جنت دے کنے دروازے نے؟ 8 دروازے نے۔ میرے محترم بھائیوں کڈا جناب وہ سما پر بہار ہوئے گا، کنی جناب وہ خوشی دا عالم ہوئے گا کہ جدوں ایک مومن بندہ مسلمان اور دنیا کے اتر ہے کہ نیک کام کرن والا جنت دے قریب جائے گا اور جنت دے جناب دروازے دے اتے کھلوتے جڑے معصوم فرشتے جڑے نے اللہ دے فرشتے او جناب آواز مارن گے کہ آ جاؤ تواڈے اتے سلام ہون، تواڈے اتے رحمتاں اللہ دی ہون تے آ جاؤ اس دروازے دے اندروں داخل ہو کے تے جنت وچ داخل ہو جاؤ۔ آئیے توجہ کیجئے، غور کیجئے اللہ کا قرآن کی بیان فرما رہا ہے اور قرآن دیاں یہ آیتاں سنیا جائے سورۃ زمر دیاں اور اپنے دل وچ یہ خیال کرو کہ یار کڈا خوشی دا عالم ہوئے گا کہ جدوں اسی جڑے ایمان والے ہاں جنت دے قریب جاواں گے تے اللہ دے فرشتے سانو آواز مارن گے۔ ویکھو میرے محترم بھائیو یہ پروٹوکول ہے، یہ جناب تہاڈی عزت ہے، یہ تہاڈی شان اللہ نے ویکھو دنیا دے اندر تانوں دس دیتا ہے کہ چنگے کام کر کے آؤ دے تے تہاڈے واسطے اے تانوں جناب پروٹوکول دیتا جائے گا۔ اج میرے محترم بھائیو کو بیت اللہ دے سامنے کھڑا ہو کے تے آکے بھی فلاں جڑا ہے وہ آ جے بیت اللہ دا جڑا اللہ دا گھر ہے یہ دے اندر داخل ہو جائے۔ مینوں یہ دسو ہاں اینی ہزار عوام دے وچوں ایک ساڈے نائیرے دا بندہ اس بیت اللہ دے اندر داخل ہوئے تے جناب اونے رکھنا اللہ نے مینوں دنیا تے کیا ہی عزت عطا کر دیتی ہے تے لیکن جدوں لکھاں کروڑاں خرباں ارباں جناب عوام ہوئے گی انہاں دے سامنے جنت دے دروازے تے تانوں آواز پے گی، پروٹوکول ہوئے گا تے اودوں تہاڈی جناب تہاڈے خوشی دی کوئی انتہا نہیں ہوئے گی۔ آئیے اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، خالق کائنات دا قرآن بیان فرماندا ہے، فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ
کی بیان فرما رہا ہے. فرمایا محبوب سونے اعلان کر دیو. کی اعلان کرنا ہے؟ پیغام دے دیو. کی پیغام اللہ جی دینا ہے؟ فرمایا انہاں نوں پیغام دے دیو کہ جڑے دنیا دے اوتے رہ کے میرے کولوں ڈردے رہے نے, جڑے دنیا دے اوتے رہ کے جناب میرے کولوں تنہائی دے اندر ڈردے رہے نے, اج قیامت دا دن ہے, انہاں نوں جنت دے اندر داخل کر دتا جائے گا. اور جنت وچ داخل کیتا جائے گا. جدوں یہ دروازے دے قریب ہوں گے اللہ دے فرشتے آکھن گے آ جاؤ آ جاؤ, انہاں دروازے دے اندروں داخل ہو جاؤ. سلام علیکم طبتم, او تواڈے اوتے سلامتیاں ہون, تواڈے اوتے اللہ دیاں رحمتاں ہون. طبتم تے دے اندر پھلو پھولو جناب, انجوائمنٹ کرو نال اس جنت دے اندر جا کے. فادخلوها خالدین, اس جنت دے اندر داخل ہو جاؤ ہمیشہ رہن والیاں نعمتاں دے اندر. اج دنیا دے اندر میرے محترم بھائیو کوئی گاڑی مل جائے, کوئی بنگلہ مل جائے, پیسے آ جان, چار پیسے آ جان تے انسان دیاں نیندراں خراب ہو جاندیاں نے, ٹینشناں ود جاندیاں نے. کتے میرے کول کوئی گاڑی چوری نہ کر لوے, کتے میرے کول کوئی پیسے کھو نہ لوے, کتے میرے بنگلے دے اوتے کوئی قبضہ نہ کر لوے. لیکن جنت ایڈی سونی ہوئے گی, ایڈا اعلیٰ مقام ہوئے گا. جیڑا اس جنت دے اندر داخل ہوئے گا انہاں نعمتاں نوں ہمیشہ ہمیشہ جناب انہوں نعمتاں مل جان گیاں. ایک اللہ والا کی کہندا ہے او وچ جنتاں دے عجب نظارے ہون گے, اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. ودو ود نعمتاں دے لہراں بہراں ہونیاں, پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں. تے موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. بڑا قابل توجہ جملہ. ایک کڈا سونا سما پر بہار ہوے گا, او کڈا سونا سما پر بہار ہوے گا. جدوں سونے رب دا دیدار ہوے گا. اسی روزے کیوں رکھنے ہاں پہ اللہ تیرا دیدار ہو جائے. اسی نمازاں کیوں پڑھنے ہاں پہ اللہ تیرا دیدار ہو جائے. اسی جناب تنہائی دے اندر گناہ کیوں چھڑنے اللہ تیرا کل دیدار ہو جائے. اللہ سنیا اسی جناب لوگاں دے تانے برداشت کرنے ہاں اللہ تیرا دیدار ہو جائے. جنت دے اندر سب نالوں جناب بڑی نعمت ہی ہوئے گی, اللہ دا دیدار ہوئے گا. او کڈا سما پر بہار ہوے گا, جدوں سونے رب دا دیدار ہوے گا. ویندے رب نوں اوتھے اے سارے ہون گے. مسجد محمدی نائی والا چٹھا دے اے بھی نوجوان بزرگ میریاں ماما بہناں بھی اوتھے رب دا دیدار کردیاں پیاں ہون گیاں. ویندے رب نوں پے اوتھے اے سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. جنتی کھاندے اوتھے گب جنتی کھاندے اوتھے ون تے سبھنے پھل ہون گے. سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. او وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. آئیے میرے محترم بھائیو میں دسنا کی جا رہا ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماندے نے جنت دے 8 دروازے نے. پہلا دروازہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا باب الصلاۃ. کی باب اے نا میں تقریر کرنی ہے, چلو میرا دھیان تقریر والے تے تہاڈا دھیان تساں دروازے دے نام یاد کرنے کہڑے کہڑے دروازے نے, تاکہ تانوں پھر کوئی سوال کرے کم سے کم تانوں جنت دے دروازے دے نام دا تے پتہ ہوے نا. اساں جنت تے جانا ہے نا, سارے جانا ہے نا, سارے دا دل کردا ہے تے یار اساں جتھے جانا ہے تے اتھوں دا ماڑا جگہ پتہ ہونا. جڑی کلونی وچ جانا ہے, جڑے ٹاؤن وچ جانا ہے, سانوں پتہ ہوے کہ اے فلانے ٹاؤن وچ فلانی کلونی وچ او دا آ نام ہے, اس علاقے دے اندر ہے. میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماتے نے
نے سب تو پہلے باب الصلاۃ جنت دا دروازہ ہے، یہ اندروں انہاں بندیاں نوں داخل کیتا جائے گا جڑے دنیا دے اوتے رہ کے نمازاں پڑھدے رہے نے، جڑے دنیا دے اوتے رہ کے نفل پڑھدے رہے نے، جڑے دنیا دے اوتے رہ کے جناب کاروبار بھی کردے، سب کچھ کردے، جناب پھر نمازاں بھی پڑھدے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فمن کان من اہل الصلاۃ ودعی من باب الصلاۃ، ایسا بندہ جڑا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا، ساری دنیا بیٹھی ہوئے گی، اللہ کی طرفوں ایک جناب آواز لگان والا آواز لگائے گا تے کی آکھے گا، آکھے گا کدھر نے نمازاں پڑھن والے کھڑے ہو جان۔ جدوں اے آواز دعیا جدوں اے دا مطلب ہے آواز لگائی جائے گی، یہ سارے کھڑے ہو جان کہ جڑے دنیا دے اوتے رہ کے نمازاں پڑھدے رہے نے۔ آئیے میں اللہ دے قرآن دی ایک اور آیت سنانا چاہتا ہوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا، اللہ اپنی پنڈلی تو جناب کپڑا ہٹان گے، یہ سارے لوگ جڑے دنیا دے رہ کے سجدے کردے رہے نے سجدے دے اندر پہ جان گے، لیکن جڑے دنیا دے رہ کے جناب فجر چھڑ دیتی، زور چھڑ دیتی، اثر چھڑ دیتی، نفل چھڑ دیتے، سنتاں چھڑ دیتیاں، انہاں دے جناب جڑے انہاں دیاں کمراں ہون گیاں، انہاں دے اندر تختہ پہ جائے گا، سریا پہ جائے گا، انہاں دیاں کنڈاں جڑیاں نے جناب سجدہ کرن دی توفیق ختم ہو جائے گی۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلۃ وقد کانوا یدعون الی السجود وهم سالمون۔ فرمایا کچھ لوگ جڑے نے سجدے اندر پہ جان گے تے کچھ لوگاں نوں اللہ توفیق ہی نہیں دے گا، کیونکہ اے دنیا دے اوتے رہ کے اس چیز تے قادر سن کے سجدہ کر دے، لیکن دنیا دے اوتے رہ کے نہ سجدہ چھڑ دیتا، اج قیامت دا دن ہے اور اللہ دا دیدار ہو رہا ہے۔ فرمایا سجدے دی جناب توفیق ہی انہاں دے کولوں ختم کر دیتی گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دے چہرے غم دے نال ٹینشن دے نال سیاہ ہو جان گے، پریشانی دے عالم دے اندر آ جان گے۔ میرے محترم بھائیو، ایک اللہ والا کی کہندا ہے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ جس روز تخت پر بیٹھے گا کبریا، جس روز تخت پر بیٹھے گا کبریا، اس وقت تم کیا جواب دو گے؟ تمہیں آئے گی حیا مارے شرم کے، تم سر کو جھکاؤ گے، جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے۔ آجا میرے نوجوان ویرا، میرے بزرگا، میری بہنا، میری ماں، آجا آج کما نو چھڑ دے، ٹی وی نو چھڑ دے، موبائل فیس بک ٹک ٹاک نو چھڑ دے، آجا نماز دی طرف، نماز دا ٹائم ہو جائے، دنیا نو چھڑ دے، نماز دا ٹائم ہوئے، ٹی وی نو خبراں نو چھڑ دے، نماز والا آجا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے جڑا نمازی بندہ ہوئے گا انہوں باب الصلاۃ دے اندروں گزاریا جائے گا، انہوں باب الصلاۃ دے اندروں گزاریا جائے گا۔ میرے محترم بھائیو، دوجے نمبر دے فرمایا باب الجہاد، جنت ایک دروازے دا نام ہے باب الجہاد۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے جڑا دنیا دے اندر رہ کے جہاد کرتا ہے، جہاد والیاں دے نال محبت کرتا ہے، جہاد والیاں دے نال تعاون کرتا ہے، جہاد والیاں واسطے دعاواں کرتا ہے تے دل اندر تڑپ رکھتا ہے اللہ مینوں شہادت دی موت عطا فرمائی۔ لیکن ہن ساڈے جناب اسی ڈرے پے ہیں،
سانو ہن شہادت تو اسی ڈرے پے بس سکی دعا کرنے اللہ شہادت دی موت دی انہیں آکھیا مولوی والا نہ جانا تے نہ جناب الوے چ کسے کوئی جناب بم پانا تے نہ شہید ہونا باقی ساڈے یقین ایمان کمزور ہو چکے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہاد دے نال محبت کرنے والا جہاد دی تڑپ دل اندر رکھنے والا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا ومن کان من اہل الجہاد دعی من باب الجہاد کل قیامت کا دن ہوئے گا جہاد دی تڑپ رکھنے والا شہادت دی تڑپ رکھنے والا اللہ دے فرشتے آواز لگان گے کون ہے مجاہد جڑا دل دے اندر جناب شہادت دی تڑپ رکھن والا ہے یہ مجاہد کھڑے ہو جان گے شہید میرے محترم بھائیو 70 جناب اپنے خاندان دے اندروں جنت وچ لے کے جائے گا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ مجاہد چلا گیا ہے جنت دے اندر اللہ دے نے دسنا مجاہدہ کی چاہیے کہندا اللہ اگر دنیا تے بھیج دیں ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل اللہ جی میں کدی شہید ہواں کدی زندہ ہواں کدی شہید ہواں کدی زندہ ہواں اللہ جی جنہ مزہ مینوں اس وقت دے اندر آیا سی جدوں میں شہید ہو رہا سا میری روح قبض ہو رہی سی اللہ وہ نام مزہ تے جنت وچ بھی نہیں آ رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے ایک بندہ دل اندر جہاد دی تڑپ رکھدا ہے شہادت دی تڑپ رکھدا ہے چاہے وہ جناب دنیا دے اوتے منجی دے اوتے چار پائی دے اوتے فوت ہو جے بیماری دے عالم دے اندر لیکن اللہ انہوں جنت دے اندر مجاہداں دے اندر شمار کرے گا دل وچ تڑپ ہونی چاہیے محبت ہونی چاہیے جہاد دا جناب دل اندر پیار ہونا چاہیے چاہے تسی جناب نائل دے اندر رہ کے فوت ہو جاندے ہو لیکن تواڈے دل اندر ایمان ہے جذبہ جہاد دا انہاں کافراں دے متعلق نفرت دے دل اندر یہودیاں دی نفرت دے دل اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہوں جہاد والے دروازے دے اندر داخل کیتا جائے گا تیسرے نمبر تے صحیح البخاری دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت ایک دروازے دا نام ہے باب الریان کی نام ہے باب الریان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جڑا باب الریان دروازہ ہے جڑا بندہ دنیا دے تے رہ کے روزے رکھدا رہیا ہے ہن ماشاءاللہ سے دھیان کریے فرض روزے جناب نفلی روزے نہیں تے گل ہی نہیں نہ کردے پے فرض روزے ایسے بھی بندے کئی ہیں کہ جنہاں نوں وہ فرض روزے بھی رکھنے آ جڑا مہینہ ویلو مک جاتا ہے چند گھنٹے رہ گئے رمضان ختم ہو جاتا ہے لیکن اسی حساب لا لو ایسے بندے بھی جناب ساڈے اس پنڈ دے اندر علاقے دے اندر موجود نے کہ جنہاں فرضی روزے بھی جان بوجھ کے نہیں رکھے اج کی کریے مزدوری کرنے آ بچیاں نوں کمانا ہے بچیاں نوں کما کے کھوانا ہے یہ بھی جڑا بڑا ثواب ہے وہ ثواب ہے بچیاں نوں کما کے حلال رزق کھو ثواب بالکل ہے لیکن ایک فرض چھڑ کے او جناب کام کرو تے پھر ثواب کوئی نہیں میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان من اہل الاسلام دعی من باب الریان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ دنیا دے جناب روزے رکھدا رہیا ہے فرضی رکھدا رہیا ہے نفلی روزے رکھدا رہیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کہیں گے اللہ دے فرشتے آواز دیں گے این الصائمون کتے نے روزہ دار آ جان کتے نے روزہ دار آ جان تے پھر روزے والے پھر خوشی پھر انہاں دی خوشی دی کوئی انتہا ہی نہیں ہوئے گی فرمایا این الصائمون آ جو روزے دارو پانی حلال سی نہیں سو پیندے تنہائی دے اندر اور جناب کھانا حلال سی لیکن نہیں سو کھاندے تنہائی دے اندر سب کچھ چھڑ دیتا اپنی بیوی تو دور ہو گئے کھانے تو دور ہو گئے پینے تو دور ہو گئے حلال چیزوں تو بھی دور ہو گئے حرام تو بھی دور ہو گئے فرمایا این الصائمون آجو نہ روزے دارو روزے دار آ جان گے جنت دروازے دے یہ باب الریان دے سامنے جدوں
گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں نو ایک خاص قسم دا بڑا میٹھا مشروب پلایا جائے گا انہاں نو مشروب پلایا جائے گا انہاں نو مشروب پلا کے پانی پلا کے انہاں نو آکھیا جائے گا روزے دارو اللہ دے حکم دے نال اس جنت دے اندر داخل ہو جو باب الریان دے اندر ہو اور چوتھے نمبر تے صحیح البخاری دے اندر روایت موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دروازے دا نام ہے باب الصدقہ باب الصدقہ پہلے دروازے دا نام باب الصلاۃ دوسرے دروازے کا کی نام دسیا سی باب الجہاد تیسرے دروازے کا کی دسیا باب الریان اور چوتھے دروازے کا نام ہے باب الصدقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے دنیا دے اوتے رہ کے صدقہ کرن والے ظاہری طور تے بھی پوشیدہ طور تے بھی غریباں دی مدد کرنے والے یتیماں دی مدد کرنے والے اللہ دے راستے تے خرچ کرنے والے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے ومن کان من اہل الصدقہ دوریا من باب الصدقہ ایسے جڑے لوگ ہون گے جڑے دنیا دے اوتے رہ کے صدقہ کرتے رہے نے اللہ دے راستے تے خرچ کرتے رہے نے اللہ دے فرشتے آواز لگان گے آ جاؤ جڑے دنیا دے اوتے رہ کے صدقہ اللہ دے راستے تے دیندے رہے ہو ہن مینوں یہ دسو کہ جڑا جہاد والا بندہ ہے وہ نماز نوں پسند نہیں کرتا ہے نماز نوں پسند جڑا مجاہد ہے وہ نماز بھی پڑھتا ہے جڑا مجاہد ہے وہ روزے بھی رکھتا ہے لیکن ویکھو جویں ایک سکول ٹیچر ہے ماشاءاللہ ساڈے استاد سر مجید صاحب اور سر شاہد صاحب بیٹھے نے سکول ٹیچر نے کوئی بچہ ایسا ہے کہ جڑا جناب میتھ وچ اودے 40 نمبر آندے نے لیکن اسلام جہاد وچ اودے 95 نمبر آ جاندے نے 100 نمبر آ جاندا ہے اسی طرح اللہ نے تہاڈا ٹیسٹ لیندا پیا اللہ تعالی کہ کیڑا بندہ کیڑے سبق وچوں 1 نمبر تے آندا ہے جڑا بندہ جناب روزیاں دے نال چوکھی محبت کردا ہے وہ روزیاں دے دروازے چوں جڑا جہاد دے نال چوکھی محبت کردا ہے وہ جہاد دے دروازے چوں لگیا جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ صدقہ کرنے والے اللہ انہاں نو باب الصدقہ دے اندر داخل کرے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے صدقہ تین طرح دا ہے ایک جڑا ہے غریباں دے اوتے خرچ کرنا ایک اللہ دے راستے تے خرچ کرنا اور ایک جڑا ہے اپنے بیوی بچیاں تے خرچ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے رشتہ داراں تے اپنے بیوی بچیاں تے خرچ کرنا اے انہاں تو صدقیاں نالوں اے دا چوکھا ثواب ہے اج اسی بلا کی کرنے ہیں اسی باہر دے جناب بنا دینا پوری مسجد بنا دینا لو جی آپ 5 لاکھ لے لو تے لینڈر پا دیو اینج کر دیو سکی بہن جناب او بغیر چھت تو رہندی ہے پئی سکی بہن جناب ایک ڈنگ دے جناب کھان تو پریشان ہے آوازار ہے اسی باہر صدقے کرنے پے اسی باہر خیراتاں کرنے پے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے راستے دے اندر یتیماں دے اندر دین تو بھی پہلا جڑا صدقہ تسی اپنے بیوی بچیاں تے کردے ہو اپنے رشتہ داراں تے کردے ہو وہ صدقہ او دا زیادہ ثواب ہے ہن فطرانہ دیندے ہو بے میرے محترم بھائیو پہلو اپنے رشتہ داراں دے اندر ویکھو نا رشتہ داراں تو ویکھن تو بعد اپنے جناب ہمسایاں نو ویکھو اپنے پنڈ والیاں نو ویکھو پھر اس تو بعد کسی اور دی واری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے اے جڑا صدقہ کرن والا ہے باب الصدقہ دے اندر داخل ہوئے گا آئیے 5ویں نمبر تے جنت دے 5ویں دروازے دا نام ہے باب الایمن باب الایمن اے نال یاد تانوں ہونے چاہیے انشاءاللہ اج دا جمعہ جڑا ہے اے سانو جنت دے دروازے دا کم سے کم یاد ہونا چاہیے اگلے جمعے انشاءاللہ دساں دے کے او کیڑے خوش نصیب نے کہ جنہاں نو اے جنت دے 8 دے 8 دروازے یاد نے او پاجی میرے ہلو آ جاؤ تسی میرے ہلو آ جاؤ او تو میرے ہلو آ جا یعنی کہ 8 دے 8 دروازے ہی آوازاں مار دے پے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دے ایک دروازے دا نام ہے باب الایمن یعنی کہ برکت والا دروازہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے ساڈی امت تے بڑا احسان کیتا ہے اللہ نے ساڈی امت تے بڑیاں برکتاں کیتیاں نے بڑیاں رحمتاں نازل کیتیاں نے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے فرمایا میری امت دے اندروں 70,000 بندہ بغیر
حساب تو اس دروازے دے اندروں داخل ہوئے گا. بغیر حساب تو 70,000 بندہ اس جنت دے باب الایمن دروازے دے اندروں داخل ہو کے جنت وچ چلا جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے کولوں پھر منگیا کہ اللہ جی امت بڑی زیادہ ہے. فرمایا ہر بندے دے نال پھر 70,000 یہ بھی بغیر حساب تو جنت اندر چلا جائے گا. تے 70 دے نال ضرب دیو تے 4 ارب 90 کروڑ عوام بندی ہے کہ جیڑی جناب بغیر حساب تو جنت وچ داخل ہوے. تے قبولیت دیاں گھڑیاں نے یقین جانو اینڈ والے سمجھو کہ اے اینڈ والے میٹھے گھٹ نے. دعا کرو اللہ جی رمضان دا مہینہ جاندا پیا اللہ سونیا اس رمضان نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنا دے. اللہ جڑے باب الایمان دروازہ نا کہ جڑے اندروں بغیر حساب تو تیرے جناب تیرے نبی دی امت نے لگنا اللہ انہاں وچوں ساڈے سارے دا بھی شمار پیدا کر. اللہ سنیا سی جواب دین جو کہتے ہے نہیں اللہ سن جنت تے جانا ہے تے بغیر حساب تو جانا ہے. تے اللہ سانو کام بھی چنگے کرن دی توفیق عطا کیونکہ اسی کام اسی جناب ساڈا کوئی بھی چنگا نہیں لیکن اسی جناب ہوا دے نا مسیتیاں اٹھ کے مسجد وچ بندہ آوندا نہیں تے قبر وچ اٹھ کے جنت دی خواہش رکھدا ہے. دعا کرو اللہ سنیا سانو مسجد وچ آون دی نماز پڑھن دی توفیق عطا فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اللہ دے عرش دے تھلے انج سجدہ ایڈا لمبا سجدہ کراں گا اللہ فرمان گے اے میرے محمد صلی اللہ علیہ وسلم اٹھو سر اٹھاؤ نا جو منگدے جاؤ گے میں تانوں عطا کردا جاواں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فیقال یا محمد ادخل الجنت من امتک من لا حساب علیہ من باب الایمن من ابواب الجنہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو میں ایڈا لمبا سجدہ کرن تو بعد فرشتے آندی طرف اللہ مینوں حکم کرن گے اٹھو نا سر ارفع راسک یا محمد اے محمد صلی اللہ علیہ وسلم سر اٹھاؤ جو منگو گے میرا عطا کردا جاواں گا. فرمایا اللہ دے نبی فرماندے نے میں دعا منگا گا اللہ میری دعا دی رحمت دے نال برکت دے نال اللہ 70,000 فرشتے جڑے بندے نے اور ہر بندے دے نال 70,000 بندہ بغیر حساب تو جنت وچ داخل کر دے گا. آئیے میرے محترم بھائیو جنت دے 6واں دروازہ جدا نام ہے باب لا حول ولا قوت الا باللہ. کنے گزر گئے نے پہلے دروازے 5 تے 6ویں دروازے کا کی نام ہے باب لا حول ولا قوت الا باللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام الذاکرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ دنیا دے اوتے رہ کے ذکر کرتا رہندا ہے لا حول ولا قوت الا باللہ اللہ جی میں جو کو جان تیری توفیق دے نال اللہ جی میرے اندر کوئی طاقت نہیں میرے اندر کوئی شکت نہیں اللہ جی جو کچھ ہے وے تیرے اذن دے نال ہے تیرے حکم دے نال ہے اللہ جی میں جو کچھ ہے میری شانہ میرا مقام میرا مرتبہ ہے اللہ تیرے حکم دے نال ہے تیرے حکم تو بغیر ایک پتا بھی نہیں ہل سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑے بندے دنیا دے رہ کے ذکر کرتے رہے انہاں نوں باب لا حول ولا قوت تیرے اندروں داخل کیتا جائے گا. حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ان اباہ دفعہ الى النبی یخدمہ قال فمر بی النبی وقد صلیت فضربنی برجلیہ وقال الا ادلک علی من ابواب الجنہ فقلت بلا قال لا حول ولا قوت الا باللہ. حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ میرے باپ نے مینوں نبی پاک دا خادم بنایا ہے نبی پاک دے کول مینوں رکھیا ہے میں نبی پاک دیاں خدمتاں کرنا وا نبی پاک دیاں تابعداریاں کرنا وا. ایک دن میں نماز پڑھ کے تے اج بیٹھا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں اج پیار دے نال جویں پیر دی ہوج نہیں جویں ماردا
بولی جا انج مینوں پاؤں مبارک لگائے نے آقا فرماندے نے اے قیس بن سعد میں تینوں جنت دے دروازیاں دے اندروں ایک دروازہ نہ دساں جدا نام ہے لا حول ولا قوت الا باللہ پڑھ لو مل کے لا حول ولا قوت الا باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جڑے کثرت دے نال دنیا دے رہ کے ذکر کردے رہے نے اللہ انہاں نوں اس باب اس دروازے دے اندروں جنت وچ داخل کر دے گا اور 7ویں نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دروازے دا نام ہے باب الوالد باب الوالد تسان جی یاد پہلو ہوندے سن تے بڑی خوشی والی گل ہے جے نہیں ساجے یاد تے ہن یاد کر لو جنت ایک دروازے دا نام ہے باب الوالد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے اور اللہ دے رسول تو بعد دنیا دے تے عزت دے تے تیرے باپ دی عزت ہے کی دی عزت ہے تیرے ابے دی عزت ہے جڑا باپ جناب دیہڑیاں کردا ہے مزدوریاں کردا ہے سر تے داپڑا چکدا ہے جناب بڑے جناب ایسے ایسے کام بھی باپ نو کرنے پہ جاندے نے جڑے انہیں کدی سوچے بھی نہیں سن کہ میں اے کام کراں گا او باپ جڑا اج تینوں بوس کی رہ کے دیندا پہ سونی رہ کے دیندا پہ او دے بھی جناب بڑیاں خواہشاں سن او دے بھی بڑے ارمان سن لیکن سارے ارمان انہیں قربان کر دیتے نے کدے واسطے تیرے واسطے اج باپ نو کہنا ہے ابا تینوں عقل ہی کوئی نہیں تینوں پتہ ہی کوئی نہیں جڑا میں سیاںا واں میں بڑا عام ہاں میں بڑا بڑا بندہ ہاں ابا تو وڈیرا ہو گیا تینوں عقل ہی کوئی نہیں میرے محترم بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے زمین دے اوتے اگر باپ راضی ہے آسماناں اوتے رب راضی ہے زمین تے تیرا ابا جڑا وڈیرا چٹی داڑھی والا نا جنوں تو اب بیوقوف سمجھنا آنا ابا تینوں عقل ہی کوئی نہیں تینوں جناب بندے دے بہن دا چاچی کوئی نہیں فرمایا دنیا دے تے رہ کے اے دا باپ اے تے راضی ہے عرشاں تے رب رحمان راضی ہے ماں دی بڑی شان ہے ماں دی بڑی عزت ہے بڑا احترام ہے لیکن ساریاں حدیثاں پڑھن تو بعد قرآن دا مطالعہ کرن تو بعد قرآن دیاں تفسیراں پڑھن تو بعد پتہ چلدا جے اے نہیں جے آیا کہ ماں دعا کرے تے اودی رد نہیں کیتی جاندی بلکہ اے ضرور آیا جے دنیا دے تے رہ کے درد دل نال باپ اپنے پتر واسطے دعا کرے اللہ کدی بھی اونوں رد نہیں جے کردا اب ابے کو جانا نہ جا مولوی کو جانا نہ جا اپنے ابے دے کول جا باپ زندگی باپ دی عزت کر باپ دا احترام کر نہیں تے تینوں پتہ چلنا جدوں تیرا اے چٹی داڑھی والا اے جناب جنوں تو شدائی سمجھنا اے فوت ہو گیا پھر تینوں تو آکھنا کہ میں مالکا مینوں تے قدر ہی کوئی نہیں میرا باپ دنیا تو چلا گیا ہے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کرو جنہاں دے باپ زندہ نے اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے اللہ جی سانو اولاد دتی اللہ انہاں نوں ساڈا فرما بردار بنا اللہ سانو اپنے والدین دا فرما بردار بنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے باپ جڑا ہے دعا کرے اللہ کدی بھی رد نہیں کردے میرے ویرو باپ دے نال ناراض ہو جا کے معافی مانگ لو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے معافی منگن دے نال اگر کسی دی عزت گھٹ جائے میں محمد او دا ذمہ دار لیکن اسی آنا کو لو جی معافی منگی ہے اسی میں معافی منگا وہ میں چودھریاں یار پنڈ دا میں میری کو گل ہے تے میں یہ کو جا کے معافی منگا یہ تو ہو ہی نہیں سکتا میرے محترم بھائیو بڑا دل کر کے اگر آپس وچ جماعت والیاں دے نال لڑ پئے ہو بیلیاں دے نال لڑ پئے ہو بھراواں دے نال لڑ پئے ہو بہناں دے نال لڑ پئے ہو بیوی دے نال لڑ پئے ہو جناب بڑا دل کر کے معافی منگ لو جڑا معافی منگے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دنیا وچ بھی عزت دے گا تے آخرت وچ بھی عزت دے گا ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے کول ایک بندہ آیا ہے آ کے کہندا اے ابو درداء گل سنو نا میری بیوی ہے تے میرا باپ مینوں کہندا ہے اینوں طلاق دے دے میرا باپ مینوں کہندا ہے اینوں طلاق دے دے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں سمعت رسول اللہ
صلی اللہ علیہ وسلم الوالد اوسط ابواب الجنہ. وہ میرے کو سوال کرنے والے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کو سنیا ہے آقا فرماندے نے باپ جنت دے درمیانی دروازے دے اندروں ایک دروازہ ہے. باپ راضی جے جنت وچ داخل ہو گے, باپ راضی جے جناب جنت دا داخلہ ملے گا. میرے محترم بھائیو اج اگر باپ سچا ہے واقعی تسی تہاڈی بیوی اس قابل ہے اونوں جناب طلاق دتی جائے تے باپ کہے تے باپ دا حکم من کے اونوں طلاق دتی جائے. میرے محترم بھائیو اے 7 دروازے ہو گئے. کنے ہو گئے نے جنت دے 7 دروازے. 8ویں دروازے اندر میں تانوں شروع وچ دسیا سی کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان تو یہ نہیں دسیا کہ اے دروازے دا نام, بس اتنا دسیا کہ 8 دروازے نے. اور علماء کرام محدثین اور ائمہ کرام نے قرآن اور حدیث کے اندروں استدلال کر کے انہاں چند نام دسے نے کہ 8ویں دروازے دا نام جنت اے ہو سکتا ہے. فرمایا جنت دے ایک دروازے دا نام باب الحج ہوئے گا. اور کچھ علماء کرام اور محدثین فرماتے ہیں کہ اس دروازے دا نام باب الصبر ہوئے گا, یعنی کہ جڑے دنیا دے رہ کے صبر کرتے رہے نے وہ دے جو داخل ہوں گے. اور کچھ نے لکھیا کہ اس دا نام باب القاظمین الغیظ ہوئے گا کہ جڑے دنیا دے رہ کے اپنے غصیاں نوں پیندے سن وہ اس دروازے دے اندروں داخل ہون گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جنت دی چوڑائی, جنت دے دروازے دی چوڑائی کتنی ہے؟ آقا فرماتے نے والذی نفسی بیدی ان بین المصراعین من مسارع الجنہ لکما بین مکہ و حجر او کما بین مکہ و بصرہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس ذات دی قسم ہے کہ جس ذات قبضہ قدرت دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے اے جنت دے دروازیاں دی اتنی چوڑائی ہوئے گی اے مکے تو لے کے مکے شہر تو لے کے حجر شہر جڑا ہے اے دے درمیانی حصہ جڑا ہے اتنی چوڑائی ہوئے گی. اے حجر شہر بحرین دے اندر بھائیو ایدی جڑی ہے مسافت اینی بندی ہے 11,000 11,500 کلومیٹر بندی ہے. 11,000 نہیں سوری 1100 کلومیٹر 1150 کلومیٹر ایدی جناب مسافت بندی ہے کہ اینا چوڑی جنت دے دروازے دی چوڑائی ہوئے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینڈ والیاں باتاں میرے محترم بھائیو آقا فرماندے نے سب تو پہلے جنت دے اندر جنت دے دروازے نوں میں محمد صلی اللہ علیہ وسلم کھڑکاں دا, سب تو پہلے میں محمد جا کے کھڑکاں دا تے سوال کیتا جائے گا اتا باب الجنہ یوم القیامت فاستفتح فیقول الحاجن من انتا فاقول محمد فیقول ربک امرت لا افتح من ان احد من قبلک. اے دربان جنت کہے گا مینوں تہاڈا ہی انتظار سی, مینوں اللہ نے حکم دیتا سی جنی دیر تک محمد صلی اللہ علیہ وسلم نہ ہونا اونی دیر تک جنت دا دروازہ نہیں کھولنا. دروازہ کھڑکایا ہے, سوال کیتا گیا کون ہے؟ ایک اللہ والا کہندا ہے نبی پاک فرماندے نے میں محمد تے آمنہ دا جایا جلدی دروازہ جنت کھولو, او جلدی دروازہ جنت کھولو تے میں امت نال لے آیا. یہ سن جنت دے دروازے تے انشاءاللہ اگلا جمعہ جڑا ہوئے گا وہ خوش نصیب ہے. کو تواڈے اندر وہ خوش نصیب نے نا کہ جنہاں نوں جنت دے یہ 8 دروازے جڑے نے وہ آوازاں مارن گے کہ ساڈے چ داخل ہو جو جناب, باب الجہاد آکے ساڈے چ داخل ہو جو, باب الصلاۃ آکے ساڈے چ داخل ہو جو. یعنی کو کڈا کو خوش نصیب ہے کہ جنوں جنت دے 8 ہی دروازے آوازاں مارتے نے پہ. انشاءاللہ اگلا جمعہ اس مدت ہوئے گا. اللہ کو دعا کہ اللہ تعالیٰ سانو انہاں دروازے دے اندروں داخل ہو کے جنت دا داخلہ نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.